کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں میری جولی بھر دے مولا میری جولی بھر دے مولا میں تیرے در تے آئیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں صدقہ حسن حسین دا مولا چولی دے وچ پا دے کوئی نہ جائے خالی تو ایسا کرم کما دے رب ایسا کرم کما دے تینو واسطوں سے سونے دا تینو واسطوں سے سونے دا تینو واسطوں سے سونے دا جدیاں تو قسمہ چاہیاں کر دے کرم رب سائیاں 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 میری جولی بھر دے مولا میں تیرے در تے آئیاں کر دے کرم رب سائیاں کر دے کرم رب سائیاں اور بیمار آدھی سونے ربا دور ہوئے بیماری اتنی ہتھاں اٹھا کے لہرا کے کہو سبحان اللہ اور دے اولاد مرینا سب نو دور ہوئے لاچاری دور ہوئے لاچاری زہرا دا صدقہ مولا زہرا دا صدقہ مولا حیدر دا صدقہ مولا حسن دا صدقہ مولا پنجتن دا صدقہ مولا ہون سب دیاں دور بلائیاں کر دے کرم رب سائیاں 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 اور دوستو اسی مقام تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ آپ دا قلم اٹھے آپ لکھ دینے کہ بلے آراتی جاگے پیر صداویں بلے آراتی جاگے پیر صداویں رات نو جاگن کتے تین تھی اتے ایک برکی دا قدر پچھان تے مالک رہندے ستے تین تھی اتے در مالک دا چھڑ دے نہیں پویں سو سو مالو جتے اٹھ بلیا اٹھ دب نو بنا لے نہیں تے بازی لے گے کتے تیتی کتے اٹھ بلیا اٹھ رب نو بنا لے نہیں تے بازی لے گئے کتے تیتی اور اسی مقام تے حضور مفتی صاحب بابا وارث شاہ آپ دا کلمہ آپ لکھ دے تیرے رات دا جاگنا بہت اوکھا ایک جاگ دا یار راتی ایک جاگ دا عشق دی مرز والا ایک جاگ دا سخت بیمار راتی ایک جاگ دا چور سنتے ایک جاگ دا پہرے دار راتی بارے شامیاں یہ سارے سون جاتے کلا جاگ دا پرور نگار راتی بارے شامیاں سارے سون جاتے کلا جاگ دا پرور نگار راتی
حضرت دادی نور دا نبی میرا سونا آپ سرکار تو ود کوئی نہیں جڑا اس بے عیب چو عیب لبے او دے نال دا ہور مرتد کوئی جڑا اس بے عیب چو عیب لبے او دے نال دا ہور مرتد کوئی قسم رب دی میرے حضور ورگی کسے نبی دی آل دے جد کوئی نہیں ہندی ہر شہدی اجمل حد کوئی کملی والے دی شان دی حد کوئی نہیں اللہ اکبر یا رسول اللہ دی ہر شے دی اجمل حد کوئی کملی والے دی شان دی حد کوئی پر جب دے رہنا حضور دا نام ہر دم اساں کسے دے روکیاں رکنا نہیں جد مکدی اے مک جانی ذکر میرے حضور دا مکنا اے جد مکدی مک جانی ذکر میرے حضور دا مکنا تیریاں کس کا مپریاں نماز جے تو ترے حضور دے چکنا نہیں سجن قسم خدا دی حشر اندے آقا باج تینو جسے پوچھنا نہیں سجن قسم خدا دے حشر اندے آقا باج تینو جسے پوچھنا پر جدوں تیکر درخت دے نال شاخ چران تیکر ہری ہری رہندی نسبت ہووے جے کھریاں دے نال پکے صدقہ کھریاں دے قسمت وی کھری رہندی جدوں تیکر درخت دے نال شاخ چران تیکر ہری ہری رہندی نسبت ہووے جے کھریاں دے نال پکی صدقہ کھریاں دے قسمت وی کھری رہندی خصم ہون ناصرہ دے جدوں تیکر کہ دیار نصیبہ دی مری رہندی سایہ والے آدھے ناصر شاہ ویکھی چوری مرن تو دا دوی پڑی رہندے سایہ والے آدھے ناصر شاہ ویکھی چوری مرن تو سینے جنہ دی درد تو ہین خالی تھوڑا جا چوک دیا سینے جنہ دی درد تو ہین خالی دلایا سے بھی درداں تو وقت ہو جا کھلی روے جو مرشدی تانگے دے دلائے ہو جی جہان تی آنکھ ہو بلا مرشد میں سر بھرا دی اپنے آپ اچھا میں لکھ ہو جا جے تو ککھ تو چونا لکھ نا سے پھر تو مرشد گلی دا ککھ ہو جا پھر تو یار دی گلی دا ککھ ہو جا پھر تو مرشد گلی دا ککھ ہو جا کیونکہ میں ایک ککھ سا ککھاں تو بہت ہولا تیرے کرم سائیاں میں نو لکھ کیتا تو تے لکھ کیتا پر میں لکھ بن کے تیرے واسطے کبھی نہیں ککھ کی وڈیاں جگریاں والیاں محبوبہ مینوں اپنے کرم تو نہ وکھ کیتا انج کردا سردار کوئی ویکھیا نہیں جنہیں سونے غریباں دا وکھ کیتا جویں سونے غریباں دا پک کیتا اور دوستو عزت عظمت شان رب جنوں دے وے او دی شان وال ویکھ کے سڑی دا نہیں
عزت عظمت شان رب جنوں دے او دی شان وال ویکھ کے سڑی دا نہیں اپنے جرم نو آپ تسلیم کریے اپنے جرم نو کسے سر مڑی دا لکھیا ہویا عشق دے موڑ کتے پی کے غیر دے میرے فریدہ نہیں پھڑیے پیر سردار تے نال مریے واب کوفیاں دے پیر فریدہ سردار تے نال مریے وانگ کوفیاں دے پیر پھڑیدار کدی یوسف زلیخا دیاں کرے گلاں کدی یوسف زلیخا دیاں کرے گلاں کدی موسیٰ تے کدی گوتور دیاں کدی شمس تبریز تے طنز کرنے کدی گلاں کرے شاہ منصور دیاں تینوں اپنے آپ دی خبر کوئی نہیں تیرے خبرہ دور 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 دیا جے سجن رب نو راضی رکھنائی کلا کریا کر میرے حضور دیا آقا دیا میں فدا سجان والیا سجان لیا سونے دیا خوشیاں منان والیا او بیکھی میرے آقا بیکھی میرے آقا تیری لاج رکھ دے او بیکھی میرے آقا تیری لاج رکھ دے سجان والیا گلیاں ملا دے سجان والیا سونے دیا خوشیاں منان والیا اور صدقے حسین جاواں تیری ذات تو حسین دے نام سے ایک بڑی ہاتھ اٹھا کے لہرا کے کہہ دے سبحان اللہ او صدقے حسین جاواں تیری ذات تو او نیزے تے قرآن سنان والیا نیزے تے قرآن اڑے جن شباز فضائیں اندر سب تو وقت پرواز حسین دیئے ایک اور محبت رکھو سبحان اللہ اڑے جن شباز فضائیں اندر سب تو وقت پرواز حسین دیئے گفتار کردار تے ہر ایک شے ولا قابل ناز حسین جدو کرد قرآن دی کوئی کردہ مینوں لگدا آواز حسین دیئے سب تو وکھری نماز حسین دیئے سب تو وکھری نماز حسین دیئے سب تو وکھری نماز حسین دیئے میرا قد نہ ویکھو میرے تے کرم ویکھو میری ماں دیاں دعاواں دا صدقہ ہے ورنہ ایڈے کے قد چوں اتنی آواز نہیں نکلتی یہ اللہ سنے دا فضل حضور دا صدقہ میری ماں دیاں دعاواں دا جیدہ ذکر کر رہے ہیں نا جتنا کائنات دا قد چاہے او دے نالو ود میرے حسین دا باپو چاہے
کیونکہ مزہ جو رب دی نماز وچ نہ سوز وچ نہ ساز وچ حسین دسیا خدا دی منشا نہ ناز وچ نہ نیاز سلام پھیرن تو بعد ناصر نماز ہر ایک دی پوری ہوندی حسین سجدے چ سب کٹایا حسین اجوی نماز وچ حسین اجوی مزہ جو رب دی نماز بچے نہ سوز بچے نہ ساز بچے حسین دسیا خدا دی منشا نہ ناز بچے نہ نیاز سلام پھیرن تو بعد ناصر نماز ہر کبھی پوری ہوندی حسین سجدے چ سر کٹایا حسین اجوی نماز بچے حسین سجدے چ سر کٹایا حسین اجوی نماز وچے او صدقے حسین جاواں تیری ذات تو صدقے حسین جاواں تیری ذات تو او نیزے تے قرآن نو سنان والیا سونے دیاں خوشیاں منان والیا کدی بھی درداں دی ماری نہیں ہوندی دھرتی دے اُتے باری نہیں ہوندی جیڑا سناوے سبحان اللہ اچا کدی اونوں دل دی بیماری نہیں سبحان اللہ سبحان اللہ اور کامران بھائی یہ سردار آلہ تے غلام بھی آلہ وہ صدقے صدیق جاواں تیری شان کو حضور دے یار واسطے ہاتھ اٹھا کے کہہ دے سبحان اللہ وہ صدقے صدیق جاواں تیری شان کو صدقے صدیق جاواں تیری شان کو وہ سارا کچھ سونے تو لٹان والیا سارا کچھ سونے تو لٹان والیا سونے دیاں خوشیاں منان والیا یا رسول اللہ آخر تے چاند اشار عارفے کھڑی وہ نہ ہوئے میں کی نہ چھڑا دوبارہ میں نے بلاؤنی نہ آخر تے چاند اشار عارفے کھڑی ایک کاربہ کے آخر مدنی ملاد کمیٹی والوں مجھے کیوں نکالا کیوں نکالا عارفے کھڑی میاں محمد چاند اشار پیش کر کے اجازت جی آپ فرماندے نے کہ پڑھنے دانا تمان کریو نا آکھی میں بڑیا او جبار کہار کہاوے متا روڑ سٹے دھد کرے کہ سونی صورت عاشقے سونی صورت عاشقے عاشق بن دو اس سونے دا جسے شکل بنا بھائی جس شیر واسطے بار بار میرے کانے چھکا مارے سی وہ شیر سننا ہوگا کہ موتی چوک جناری ہوئے میں ویسے حلال ہو گیا تجھے سبحان اللہ نہیں آتا موتی چوک جناری ہوئے موتی چوک جناری ہوئے اوری چک دے دانے کرم جنات کر دے مرشد او کملے ہونے سیاہ
دے مرشد تو کملے ہونے سیار تے جیریاں گڈیاں پیندیاں جیریاں گڈیاں پیندیاں کدی نہ چڑھنو چاہیا اوہ گڈیاں چنگیاں اڈیاں جیریاں سایاں پہ چڑھا تے چنگی مندی سجنا کھولو چنگی مندی سجنا کھولو سیواری ہو جاندی پر یار یاراں دا گلا نہیں کرنے اصل فرید جنا دے اصل فرید جنا دے اور کابران بھائی کہ اصل نال چیزے کی کریے اصل نال چیزے کی کریے نسلہ تیک نہیں پھول دے تے بے نسلان نیکی دے کریے الٹیاں چلیں اور بابا جی تو آڈی نظر ایک شیر پیش کر رہے ہیں بڑی محبت نہ سماعت فرمانا کہ انگ یاری دا پالن رکھا انگ یاری دا پالن او جنہیں کتر بچ تند کچی ایک کھچے دوجا چھڑ جا تے تائیوں رہی پکے اینی لچک دے کے اینیاں چھوٹاں دے کے یہ پھر بھی نہیں ماندا پھر دا حل بھی دسیا حل کی دسیا کہ بے قدرانی یاری کونا بے قدرانی یاری کونا توبہ لکھ لکھ واری چنگا ہویا لڑنیڑیوں چھٹا اتے عمر نے بیتی ساری ویر ویران دے درد وڈان دے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماما ٹھنیاں چاہ جنت ماں دے قدماں تھلے پاک نبی فرمایا اے ہو دعا میری یا مولا نامر کسے دیا ماما ماں دے پیراں تھلے جنت ماما ٹھڑیاں اور قطعی آخری شیر بالکل آخری شیر کہ نظر جنہ دی کیمیا ہونے آخری بلی کہہ دے سبحان اللہ نظر جنہ دی کیمیا ہونے سونا کر دے بٹے عملانا کھیڑے عملانا کھیڑے ہونے تے کی سید کی چٹے